دنیا دے امیر ملک دے وچ میں ایس ٹائم پھر رہیا تے منگن والا وی جیہڑا نا اوہ کروڑ پتی آ۔ میں تاں کہواں گا تسیں وی آؤ، اگر زندگی دی چس لینی آ۔ 8 وجے توں بعد تسیں آنڈا وی نئیں کتوں لیا سکدے نا۔ پاکستان دے صوبے پنجاب دی طرح ٹرانسپورٹ فری آ۔ پوری ٹرین دا تہانوں سفر کراواں گے، بزنس کلاس we تہانوں دکھانے آں۔ لو جی، ٹرین دا ساڈا سفر جیہڑا نا اوہ شروع ہو گیا۔ ہن اسیں بس چ وڑن لگے آں۔ بساں وی ایتھے فری آ۔ اوکے، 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 اوکے۔ کتنے زیادہ لوک آ، چیک کر لو۔ السلام علیکم۔ اچھا جی، میں ایس ٹائم موجود ہاں دنیا دے سب توں امیر ملک لکسمبرگ دے وچ۔ ایہہ دنیا دا ستواں چھوٹا ملک آ۔ تسیں سنیا ہوئے گا پنجابی دے وچ، چھوٹا پیکٹ وڈا دھماکا۔ اوہی حساب ایس ملک دا کہ ایتھے منگن والا وی جیہڑا نا اوہ کروڑ پتی آ تے گڈیاں دی تعداد بہت زیادہ وا۔ اک اک بندے کول چار چار، پنج پنج کاراں وا۔ ایتھے اگر موسم دی گل کریے تے یقین کرو کہ ایس موسم دے وچ حالانکہ دھپ چنگی بھلی نکلی ہوئی آ، لیکن ہوا جیہڑی آ اوہ چلدی پئی آ، اوہدے نال ٹھنڈ آ۔ رات نوں تاں ویسے ہی بہت ٹھنڈ ہو جاندی آ، رضائیاں دے وچ سونا پیندا وا۔ ایہناں دا سامنے بس سٹیشن آ، ایتھے سارے لوک بیٹھے ہوئے آ۔ سامنے اک سکینر لگا ہویا، اوتھے جا کے ایہناں نے سکین کرنا وا۔ سکین کر کے تے ایہناں نے اپنا بس دے اپر چڑھ جانا وا۔ یا دنیا دے امیر ترین ملک دے وچ میں پھر رہیا تے تسیں اوہنوں دیکھ رہے ہو۔ خیر، میں تاں کہواں گا تسیں وی آؤ، اگر زندگی دی چس لینی اے تے ضرور آؤ۔ ایہہ ملک رات نوں 8 وجے مکمل طور تے بند ہو جاندا۔ 8 وجے توں بعد تسیں آنڈا وی نئیں کتوں لیا سکدے نا۔ تے ایتھے ہنیرا پتہ کنے وجے ہوندا؟ یعنی کہ مغرب دی اذان جیہڑی آ اوہ تقریباً 9:30، 9:45 وجے ہوندی آ۔ تے جدوں تسیں 8 وجے بند کر دو گے، اوس توں بعد فیر تسیں چیک کر لو کہ لوک کی کردے ہون گے، نظارے لیندے ہون گے نا۔ اچھا جی، ویلکم کردے آں جی تہاڈا لکسمبرگ توں، جتھے پاکستان دے صوبے پنجاب دی طرح ٹرانسپورٹ فری آ۔ جداں ساڈی وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز نے گرین بساں دے وچ سٹوڈنٹ اور بزرگ فری کیتے ہوئے آ، ایسے طرح ہی لکسمبرگ دے وچ ساری ٹرانسپورٹ ایتھے تاں صرف دو لوکاں واسطے آ نا، لیکن ایتھے سارے لوکاں واسطے بالکل فری آ۔ جیہڑا بندہ وی آوے، آ کے بیٹھدا وا، بیٹھ کے جا سکدا وا۔ جگہ جگہ تے بورڈ لگے ہوئے آ P&R، یعنی کہ پارک کرو تے رائیڈ کرو۔ پوری ٹرین دا تہانوں سفر کراواں گے۔ ایہہ لوک وی نا ٹرین دا انتظار کر رہے آ تے ایہہ ہن اخبار تہانوں میں دکھا رہیا، اگر تسیں ویہلے بیٹھے ہو تے اخبار پڑھ سکدے ہو۔ ایہہ بابا جی، ایہہ بچے جیہڑے آ نا، ایہہ صرف سارے دے سارے ٹرین دے انتظار چ کھلوتے آ کہ ٹرین آئے گی تے ایہہ جان گے۔ اچھا جی، ایہہ جگہ ایسی آ جتھے ٹرین وی آ کے کھلوندی اے، بس وی آ کھلوندی اے۔ بس تسیں ایتھے آ کے اوہ جیہڑی سامنے جگہ کوٹھی جیہی نظر آ رہی اے نا، اوتھے آ کے گڈی کھڑی کرنی اے۔ گڈی کھڑی کر کے تے چاہے تسیں بس دے وچ وڑنا وا، بس چ وڑ جاؤ، بس کھلوتی ہوئی اے۔ تسیں ٹرین چ سفر کرنا چاہندے ہو، ٹرین دے وچ کر لو، ایہہ تہاڈی اپنی مرضی اے۔ اسیں ٹرین دے وچ آ گئے آں تے ٹرین بالکل خالی اے۔ مینوں لگدا کہ ایس حصے دے وچ نا میں ہی جانا واں۔ چار سیٹاں دے نال اک ٹیبل آ، ایہہ اوہ سامنے چارجنگ لگی ہوئی اے، اگر تسیں چارجنگ لانا چاہو تے چارجنگ وی لا سکدے ہو۔ تے پیسیاں دے مزے تاں بندہ لے ہی لیندا وا، فری دے مزے جیہڑے آ نا اوہ وی لینے چاہیدے آ۔ تے ایہہ نا لکسمبرگ دا نا جیہڑا شہر، ملک آ نا، ایہدا اک شہر ہیگا جیہڑا ایہدا کیپیٹل آ نا، اوہدا نام وی لکسمبرگ ہی اے۔ کی اے نام؟ لکسمبرگ نام آ، نام بھل جاندے آ۔ اصل وچ انگریزی اے نا، تے انگریزی شروع توں اپنی تھوڑی تہانوں پتہ پھسدی اے، تے ایس وجہ توں نام وی تھوڑا جیہا پھس گیا سیگا۔ بزنس کلاس we تہانوں دکھانے آں۔ ایہہ نئیں کہ ایتھے مطلب ایداں ہی آ۔ ایہہ چیک کرو، ایہہ ایہدی بزنس کلاس آ۔ ایتھے تسیں صرف پیسے دینے آ، ایہہ پیسے والی بزنس کلاس آ۔ ایہہ ویسے اخبار پئے ہوئے آ وچ، اگر کسے نے پڑھنے ہون تاں پڑھ لو، ٹھیک اے۔ تے ایہہ ایہناں دی ہیگی آ، ایہہ اپر ایتھوں سیڑھیاں چڑھ کے بزنس کلاس شروع ہو جاندی اے۔ آہ تھلے والی جیہڑی اے نا، ایہہ اوہی نارمل اکانومی کلاس جیہنوں کہندے آ، یعنی کہ جیہڑی فری والی اے، ایہہ اوہ کلاس ہیگی آ جتھے کوئی وی بندہ کسے وی ملک دا، ایہہ نئیں اے کہ صرف ایسے ملک دا بندہ ہوئے گا، کسے وی ملک دا بندہ جیہڑا نا اوہ ایتھے بآسانی سفر کر سکدا وا۔ لو جی، ٹرین دا ساڈا سفر جیہڑا نا اوہ شروع ہو گیا۔ کہ اگر تسیں جرمنی دے وچ ہو، بیلجیم دے وچ ہو، نیدرلینڈ دے وچ ہو، تسیں لکسمبرگ دے وچ آنا وا تے اوہدا طریقہ کار ایہی اے کہ تسیں اپنی اوتھوں گڈی اے اگر تہاڈے کول اوہ چ آ جاؤ، اگر نئیں اے تے ایتھے دوسرے ملک دے وچوں وی، مطلب بیلجیم چ وی ٹرین آندی اے، فرانس چ وی آندی اے، جرمنی چ وی آندی اے، نیدرلینڈ چ وی آندی اے۔ اوس ٹرین تے بہوو، اوتھوں تسیں پیسے دے کے آنا وا۔ اوس توں بعد ایتھے ویزا کوئی نئیں اے کیونکہ شینگن کنٹری اے۔ ایتھے سارا اک اگر ملک دا ویزا لگ گیا تاں تسیں ساریاں دا نا تہاڈا ویزا جیہڑا نا اوہ لگ جائے گا تے تسیں بڑے آرام دے نال ایتھے آ جانا وا۔ اگر تسیں گڈی چ آئے ہو تے گڈی اپنی پارک کرنی اے۔ اس طرح دے لوک وی دیکھے آ، جیہڑے لوک جیہڑے آ نا سائیکل لے کے آؤندے آ اور اپنی سائیکل وی ایہدے وچ رکھ لیندے آ۔ اچھا، ایتھے پٹرول جیہڑا نا اوہ وی دوسرے یورپین کنٹریز توں نا سستا ہیگا۔ اسیں ٹرین توں اتر آئے آں، ہن اسیں بس چ وڑن لگے آں۔ بساں وی ایتھے فری آ۔ اوکے، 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 بساں وی فری آ ایتھے۔ ٹھیک اے، ہن اسیں بس چ بہواں گے۔ ٹرین توں اسیں آ گئے آں۔ کوشش کراں گے کہ ہن تہانوں بس دے وچ دے نظارے وی نا سارے دکھا دئیے۔ جی سارے جنے وی لوک سی نا، ساڈے نال اترے سی، جا رہے سی، ایہہ سب سو رہے نیں، ایہناں نوں نیند آ گئی لگدا۔ یا نیند وی آ جاندی بندیاں نوں، لیکن کتے زیادہ لوک آ، چیک کر لو۔ سارے لوک جیہڑے آ نا، اپنا اپنا انجوائے کر رہے آ۔ ایہہ سارے لوک بسز دا انتظار کر رہے آ۔ تے ایتھوں ایہہ 1 نمبر، 2 نمبر، 3 نمبر، 4 نمبر، 5 نمبر، 6 نمبر، 7 نمبر، 8 نمبر، 9 نمبر، 10 نمبر، اس حساب دے نال جداں جداں بساں آندیاں نا، اس طرح لوک انتظار کر رہے آ۔ تے جی اج اسیں تہانوں لکسمبرگ دی ٹرین، بس جیہڑی کہ ایتھے فری چلدی سیگی، اوہدی پوری پوری سیر کروائی آ۔ کس طرح لوک چڑھدے آ، کس طرح لوک اتردے آ۔ اگر کسے نے ٹکٹ لینی آ تے بزنس کلاس دی لینی آ، اگر کسے نے دوسرے ملک جانا وا تے اوہنے ٹکٹ لینی آ۔ اگر تسیں لکسمبرگ دے اندر اندر رہنا وا تے تسیں کسے قسم دی کوئی ٹکٹ نہیں لینی۔ تقریباً ساڈا ایہہ شروع توں لے کے، مطلب اسیں اوہ جتھے ایہناں the border شروع ہوندا نا، جیہڑا پہلا ایہناں دا سٹیشن ہیگا ایہہ ریلوے سٹیشن، اوتھوں چڑھے آں تے جیہڑا ایہناں دا لکسمبرگ شہر ہیگا، یعنی کہ کیپیٹل ہیگا، اسیں اوتھے تک گئے آں۔ راستے دے وچوں تھوڑا جیہا ٹرین دا جیہڑا نا ٹریک اوہ خراب ہیگا، اوہدی جگہ تے اوہناں نے بس دی سہولت جیہڑی اے نا اوہ دتی اے۔ اوہ بس دے وچ وی اسیں جا کے بیٹھے آں تے تہانوں دکھایا وا کہ بس اس طرح جاندی اے۔ ایہہ بولن ڈئی اے، ایہہ فرانسیسی زبان چ بولدی پئی اے، جرمن زبان دے وچ بولے گی کہ تہاڈا سٹیشن جیہڑا وا اوہ آ گیا وا، لہٰذا تسیں نا اپنے اترن دی تیاری کر لو۔ ساڈا آخری جیہڑا سٹیشن سی اوہ آ گیا وا تے اسیں اترن دی تیاری کردے آں۔ مجمل صاحب، تھوڑا تھوڑا تریا نال نال آہستہ آہستہ تے اترن دی تیاری، لیکن پھڑ کے آیو، ایہہ نہ ہووے کہ میرے توں پہلے تسیں اندر آ جاوو۔ تے اسیں ہن اتردے آں، تہانوں دسدے آں کہ اس طرح کر کے جناب عالی اسیں ایہہ سارا جیہڑا سفر سی نا، ایہہ ساڈا اج دا، ایہہ صرف تہانوں دکھان دا مقصد ایہہ سیگا کہ دنیا دے اپر ایسا شہر وی ہیگا وا، ایسا ملک وی ہیگا وا جتھے ٹرین اور بس بالکل فری آ۔ ساڈے پاکستان دے صوبے پنجاب دے وچ 60 سال توں اپر تے سٹوڈنٹاں واسطے فری آ، لیکن ایتھے پوری دنیا دے وچوں کوئی وی بندہ آوے، جداں اسیں پاکستان چوں آئے آں، سانوں ایہناں نے نہیں پچھیا کہ بھائی تسیں پاکستان چوں آئے ہو، تسیں لکسمبرگ دے شہری ہو، تسیں آئرلینڈ چوں آئے ہو، تسیں لندن چوں آئے ہو، تسیں USA چوں آئے ہو، تسیں انڈیا چوں آئے ہو، دنیا دے کسے وی ملک دے وچوں آئے ہو۔ ایہناں نوں اس گل نال کوئی فرق نہیں پیندا کہ تسیں دنیا دے کس ملک چوں آئے ہو۔ ایہناں نوں صرف اس گل نال ایہناں دا مقصد ہیگا وا کہ تسیں ایہناں دے ملک دے وچ آ کے فری ٹرین اور بس دی سروسز لے سکدے ہو۔ اپنی گڈی جیہڑی آ اوہ تسیں کھلارنی آ لیا کے اوتھے، جتھے ایہناں دی کوئی جگہ بنی ہوئی آ، اوتھے اپنی گڈی کھلارنی آ۔ گڈی کھلار کے بڑے آرام دے نال، جس طرح ایہہ چاچا جی تے چاچی، ٹھیک اے، بلکہ چاچی آ، ہاں، چاچا جی تے چاچی آئے نیں، ایہہ اترن لگے نیں۔ اسیں وی ایہناں دے نال ہی اترن دی کوشش کراں گے کہ اسیں وی اتر جائیے۔ میرا خیال، او ہو ہو ہو، اک منٹ بس، اترن the time آ گیا وا، اسیں وی اترن لگے آں۔ تے ایہہ چاچا جی کھول لین دیو، کھول لین دیو، کھول لین دیو، کھول لین دیو، ساہ لوو، دنداں تھلے جیبھ تاں لوو۔ آ جاؤ جی مجمل صاحب، ایہہ جی کھل گیا وا تے ایہہ اسیں اتر گئے آں۔ جس طرح ہی اسیں اتراں گے تے ایہہ ساڈا جیہڑا سفر اے نا، اوہ اختتام پذیر ہو گیا۔ لہٰذا اسیں یا ہو کر کے نا، انج کر کے تے اتوں اجازت لے لئیے۔ Bye bye.